عاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم الأمين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سلام علیہ السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ صلاة والسلام علیکہ یا سیدی یہ نہیں گل بننی ہے نا اجلے ساتھی میرے توجہ کرو ذرا تھوڑا جہا میرے توجہ کرو اجلے ساتھی بچے ٹھول آ کے بیٹھے ہیں جی مہربانی کریں لا کے ٹھیک ہو تے پھر ٹھول آ کے بہ جان کوئی مسجد آداب کے خلاف نہیں ادھر اگے ہو کوئی گل نہیں مہربانی جے تے لک ٹھیک ہو تے پھر تے ٹھولا دینی چاہیے کہ وہ بندہ بیمار ہے میں کچھ نہیں آکھاں گا ویسے ہی بندہ اچھا نہیں لگتا تسی جڑا پتر جڑا قریب آ جاؤ نا ذرا پرلے پاسے بیٹھے ایتھے نیڑے ہو جاؤ بس ٹھیک ہے بزرگ بیٹھے رہن بس وہ بچے میں جڑا اولے جڑے بیٹھے سی مہربانی مان لیں جو تسی ہوتے بچے جڑے جدید دور ہے آخر جلدی کر کے لگتے ہی نہیں برکت تو آستے ادھر آکے تھوڑا جا پھر ایک بار سلام پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ
آئے دن رحمتاں دے لائی فضلاں دی جڑی آئے دن رحمتاں دے لائی فضلاں دی ایڈا اوکھا شعر تو میں پڑھ دے نہیں جڑا تانوں آوے نہ یہ صرف حاضری سوال واسطے تقریر ہوئے بھی مگر میں چاہنا کہ تسی ذرا کو سرکار دے ذکر میں شامل ہو جاؤ تہاڈی بھی حاضری لگ جائے آئے دن رحمتاں دے لائی فضلاں دی جڑی آئے دن رحمتاں دے لائی فضلاں دی جڑی کھلے دار جنتاں دے ٹولی ہوراں دی کھڑی کھلے دار جنتاں دے کھلے دار جنتاں دے ٹولی ہوراں دی کھڑی کھلے دار جنتاں دے ٹولی ہوراں دی کھڑی اٹھو جاگ روزدارا ویکھ رب دا نظارہ اٹھو جاگ روزدارا سارے دی آواز نہیں آئی سارے مل کے پڑھ لو برکت والی رات اٹھو جاگ روزدارا ویکھ رب دا ہاں اٹھو جاگ روزدارا ویکھ رب دا نظارہ نور جگمگ کردا پیا جگ جگ سارا اٹھو جاگ روزدارا ویکھ رب دا نظارہ کھلے دار جنتاں دے ٹولی ہوراں دی کھڑی سمے ہون رحمتاں دے زمین موتیاں دی جڑی سمے ہون برکتاں دے زمین موتیاں دی جڑی اٹھو جاگ روزدارا ویکھ رب دا ہاں آئے دن رحمتاں دے لائی فضلاں دی جڑی آئے دن رحمتاں دے لائی فضلاں دی جڑی سمے ہون برکتاں دے کنی نبی دی پڑی سمے ہون برکتاں دے کنی نبی اٹھو جاگ روزدارا ویکھ رب دا نظارہ کھلے دار جنتاں دے ٹولی نہایتی واجب الاحترام معزز سامعین حاضرین اس سے شیراں تے کم نہ گزر جائے تے بڑی مہربانی ہے جڑے اگلے بندے نے ساتھ دیتا ہے پچھلے بندے تے آئیں تانوں گڈی چاڑھن آئے برکت واسطے سارے الحمدللہ تشریف فرماؤ اج دی عظیم رات برکت والی رات اس رات وچ ایک نیکی کر لیے تے 1000 مہینے نال زیادہ ثواب لگ سکدا 1000 مہینے نال زیادہ ثواب سارے بولو ثواب یہ زیادہ یا اللہ جانتا ہے یا رب دا رسول جانتا ہے پہلیاں عمرہ جی اس طرح قاری صاحب فرما رہے سن کہ پہلیاں عمرتاں دے لمبیاں عمرہ دا ذکر پاک ہویا کسی دی 1000 سال عمر ہے کسی دی 900 سال عمر ہے کسی دی 800 سال عمر ہے کسی دی 600 سال عمر ہے کسی دی جناب 400 سال عمر ہے بڑیاں عمرہ والے بندے ہو کے گزرے نہیں تے کئیاں بندے نے قد بھی بڑے لمبے ہوتے سن قد بھی بڑے دبے ہوتے سن لمبے قداں والے بندے بھی ہو گزرے ایک بندہ وہ بھی ہویا ہے جدا 30,333 گز قد ہویا ہے 30,333 گز 3 فٹ دا ہوتا ہے تسی اندازہ کرو جدو میں تفسیر پڑھنا تو سوچی پہ جانا کہ یا اللہ تیری ایڈی مخلوق ہو کے گزری ہے کہ 30,333 گز والا ایڈا قد والا بندہ تو ہو کے گزری ہے وہ دے ساؤنڈ واسطے موٹر میں ہی چاہیے ہے
تسی اندازہ کرو وہ اتنا لمبے قد والا بندہ ہے تو میں کہ یا اللہ جدید دور ہے اور کہ مشینری دا دور ہے جس حساب نال مخلوق نو سفر کرانا ہوئے تو میرا خیال ہے اس باہوں پھڑتا ہوئے گا دجے باہ پہنچاندے ہیں تو انجی کو 400 کلومیٹر سفر کرا کے چھڑتا ہوئے گا یعنی اندازہ کرو لمبے لمبے قد والے بندیاں دا ذکر پاک ہویا ہے لمبیاں لمبیاں عمراں والے بندیاں دا ذکر پاک ہویا ہے میرے محبوب کے صحابہ اکرام بڑے پریشان ہوئے نے عرض کی سونیا ساڈیاں تے عمراں ہی انیاں کونیاں جنہاں دی انیاں عمراں نے 1000 سال والا جدی عمر ہے تے او عبادت وچ تے نمبر ہو گیا نیکیاں بھی تے زیادہ ہی ہون گیاں نا جدی 600 سال عمر ہے او دی عبادت تے ریاضت بھی نیکیاں بھی تے زیادہ ہی ہون گیاں نا جدی 200 سال عمر ہے وہ چیز مثال دینا اس کی نیکیاں بھی تے زیادہ ہون گی عبادت بھی ہوتی زیادہ ہوئے گی تے سونیا ساڈی تے اتنی عمر ہی کوئی نہیں تسا فرما دیتا ہے 60 تے 70 کے درمیان میں ساڈی اتنی عمر ہے تے سونے جو عمرہ تھوڑیاں نے تے پھر نیکیاں بھی تو حساب نال ساڈیاں تھوڑیاں ہوں گی عبادت بھی تھوڑیاں ہوں گی تے ریاضت بھی ساڈی تھوڑی ہوں گی رب نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا جا جا کے میرے نبی نو تسلی دے پچھلے بندے سبحان اللہ نہیں آکھیا جی سارے آکھو سبحان اللہ جبریل جاؤ میرے محبوب کو جا کے تسلی دے وہ کہ سورت قدر لے جاؤ تے میرے محبوب کے غلاماں کو تسلی مل جائے گی جو تو جبریل میرے محبوب پہلا سلام آکھ میں تے فرما دے میرے محبوب کی بارگاہ میں کر دی سونا انا انزلناہ فی لیلۃ القدر یہ عظیم رات ہے برکت والی رات ہے لیلۃ القدر خیر من الف شہر وما ادراک ما لیلۃ القدر کچھ لفظ ہے مگر میں دسنا چاہنا ہے کہ اللہ نے قدر والی رات قرآن کریم نازل فرمائی ان کچھ بندے نو اس قدر والی رات دا پتہ ہی نہیں کہ رب بھی فرماندا ہے وما ادراک ما لیلۃ القدر کی جانے قدر والی رات کیا بندے نو کی پتہ قدر کی اشیاء ہے لیلۃ القدر خیر من الف شہر مالک نے فرمایا سونا انہوں نے فرما دے اے مہینے دے اندر رات ایسی ہے جڑی 1000 مہینیاں نالوں زیادہ عبادت دا ثواب رکھتی فرمایا میرے محبوب نے تسلی دے عمرہ تھوڑیاں ہون گیاں تے قد بھی چھوٹے ہون گے فکر نہ کر سونا انہوں نے تسلی دے عمرہ تھوڑیاں ہون گیاں پر یہ عمرہ تھوڑیاں ہون گیا مہینے برکتاں والے دیانا راتاں بھی برکتاں والی دیانا ہن تسی اینے بندے ہو ایک بارا سبحان اللہ یا کیے تے لکھ نیکی رب دی لکھ نیکی کعبہ تے بلا کی آندہ ہے نا لا 6 لاکھ روپیہ تے آ طواف کعبہ کر دے تھی آ کے 2 رکعت پڑھ لے 5 وقت نماز پڑھ لے کعبہ بلا کے آندہ ہے پیا ایتھے نماز پڑھے گا کہ لکھ دا ثواب لبے گا ایتھے نیکی کرے گا تو لکھ دا ثواب لبے گا اور رب نے میرے نبی دی امت تے اتنا کرم کر دیتا ہے رب دی کرم نوازی نے سرکار دا صدقہ فرمایا سونا تو فکر نہ کر عمرہ تھوڑیاں ہونگیاں برکتہ والا مہینہ دیاں گا اے رمضان دا مہینہ ہے ہر مومن کے دروازے کے دستک دے کے آندہ ہے میں آ گیا نیکی کر لا لکھ دا درجہ رب جائے گا نیکی تو کرنی ایک بار میرے نبی تے سلام پڑھنے کے لکھ سارے بولو لکھ اے رمضان مبارک دا مہینہ ہے دیکھو ہمیشہ سیانے بندے آگے نے پیاسا کنویں کل چل کے جانا ہے کدی کنواں پیاسے کل چل کے آیا تے ساڈے کول سی اللہ دی رحمت تے کنواں ساڈے کول چل کے آیا ہو اب ایک بندے نے قسم پائی ہے کہ ایسی بھی آگے سن سبحان اللہ سے گھر جا کے ایسی ناراض ہوں گے سارے آکو سبحان اللہ اس واسطے کو کہلوائی دے جی رات بیت دی ہے نا پئی تے کوئی نیکی تو محروم نہ رہ جائے تقریر تسی چوپ کر کے بھی بہت ہوے گی پر یہ ہوتا ہے کہ جب تہاڈی حاضری لگ جائے تے نالے بیداری دا ثبوت بھی مل جاندا ہے ویسے جے تسی چپ کر کے بیٹھے رہو تو علماء تے سمجھ قبرستان وچ بیٹھے تقریر ہو رہی ہے
اس واسطے یہ زندہ دلی کا ثبوت ہوتا ہے کہ جدو علماء دے سامنے کسی درویش دے سامنے جدو سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ تے پھر پتہ لگتا ہے سیانے بندے پتہ کیا جنے جدو کوئی کہانی سناندا ہوئے نا تو بولو ہوں ہاں نہ کرے وہ آدھا تینوں میں سنانی کو تو سنتا ہی نہیں تو تو سنتے ہی نہیں اس واسطے سبحان اللہ تو بیداری دی دلیل ہوتی ہے سارے آنکھوں سبحان اللہ عزیزان گرامی پہلیاں امتان دا جیدو ذکر ہویا ہے نا انبیاء علیہ السلام کی عبادت دا ذکر پاک ہویا ہے صحابہ کی آقا ساڑھیا تیرنیاں عمرہ کو نہیں فرمایا فکر نہ کرو میرے رب نے پیغام دے دیتا ہے جبریل دے ذریعہ پیغام مل گیا مہینے ایسے دیاں گا راتاں ایسیاں دیاں گا صرف 2 نفل پڑھن کی ضرورت ہوئے گی ثواب جیڑا ہے 83 سال کے 4 مہینے میں زیادہ نبی اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ ایک قدر والی رات میں جانو قدر دا معنی کی ہے تنگی مطلب ہے کہ تنزل الملائکۃ والروح جبریل امین دے نال ملائکہ اینے کو زمین تے اتر دینے اینے کو زمین تے اتر دینے کہ زمین تنگ ہو جاتی ہے ملائکہ دی تعداد آ جاتی ہے انہاں دا آن دا بھی مقصد ہے تسی رات بیٹھے ہو ریاست واسطے بیٹھے ہو عبادت واسطے بیٹھے ہو سبحان اللہ پہ آندے ہو اللہ اللہ پہ کرتے ہو ذکر پاک پہ کرتے ہو تے تنزل الملائکۃ والروح فیہا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ کچھ ایسے بندے ہوندے جڑے ٹردے پھردے بندے نوں آندے السلام علیکم سلام کہندے نے ایک ایسے بندے ہوندے جڑے قریب ہو کے مصافحہ کر کے آندے السلام علیکم ورحمۃ اللہ ایک اس طرح کے بھی بندے ہوندے جڑے جفی پا کے آندے السلام علیکم ورحمۃ اللہ اے تسی تھوڑا جہا اندازہ کرنا ہے کچھ بندے گھر بیٹھے نے تے جبریل آندا تے آندا السلام علیکم کچھ بندے عبادت تے ریاضت وچ بیٹھے ہوندے نے تے انہاں نوں قریب ہو کے مصافحہ کر کے آندے السلام علیکم ورحمۃ اللہ کچھ بندے نوں جاندے جاندے آکھدا السلام علیکم ورحمۃ اللہ او کچھ بندے جڑے ذکر وچ نہیں نہ ہوندے اس رات غفلت وچ گزاردے نے تے اوندے انہاں نوں سلام آکھدے السلام علیکم کیونکہ جبریل امین زمین دی اوندے ہی فرشتیاں نوں نال لے کے سلام واسطے سلام فی حتی مطلع الفجر فرشتے اوندے ہی زمین تے اس واسطے نے کہ سلام آکھن واسطے ہن جڑے عبادت کر رہے نے انہاں نے مصافحہ کر کے سلام لیندے نے تے ساڈی او طاقت کوئی نہیں ساڈی او اکھ کوئی نہیں کہ اسی محسوس کر لئیے کہ جبریل نے ساڈے نال ہاتھ ملایا ساڈی اکھ کوئی نہیں کہ اسی ویکھ لئیے کہ جبریل شملہ بن کے دلدار بن کے آیا ساڑھی نہیں انی نگاہ کم کرتی انی طاقت ہی کم نہیں کرتی اے صبح فجر تک فرشتہ ہے نال لے کے جبریل ہر دروازے مومن دے آندہ عبادت تے ریاضت پہ کرنا ہے اور رب دا سلام لے کے آیا ساڑھا بہنا بیکار نہیں عبادت کرنا بیکار نہیں فرشتے مصافحہ کر دینے پر ساڑھی آنکھ ویکھن والی ساڑھے ہاتھ محسوس نہیں کرتے مگر کچھ صحابہ ایسے نے جنہاں نے جبریل نو ویکھی ہے صحابہ ایسے ہیں جنہاں نے فرشتیاں زیارت نہیں تے ساری زمین بدر وچ اٹھا کے دیکھ لو مولا علی فرماندے نے سونیا میں ویکھنا وا جبریل علیہ السلام اپنے گھوڑے تے سوار ہوئے نے تے دستار سفید چٹا لباس تے شملہ نظر پہ آتا ہے تے سونے ایسی تلوار رنج کرنے ہیں بے ایمان دی گردن پہلے ہی لتھی ہو معلوم ہویا فرشتیاں نوں ویکھیا صحابہ
حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں سرکار دی بارگاہ وچ تشریف فرماواں تے ایک بشری لباسے دی اندر نا آ گئے تے آ کے سرکار دے گوڈیاں دے نال گوڈے جوڑ کے نا اتحیاتی صورت میں سرکار دے سامنے بیٹھ گئے تے سوال کر رہے ہیں دین اسلام دے متعلق، دین دے متعلق، سلام دے متعلق سوال ہو رہے ہیں۔ میرے نبی جواب دے رہے ہیں کہ جدو جبریل اٹھ کے گئے نے نا میرے نبی فرماتے عمر پہچانیا سی سوال کرنے والا کون سی؟ عرض کی تھی سونیا بیدہ ریا وا پہچانیا کون نہیں؟ فرمایا جبریل سی۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ ایک قدر والی رات ہے، اس رات نو لوح محفوظ تے قرآن کریم نازل ہو کے لوح محفوظ تو پھر 53 سالہ تے میرے محبوب یہ میرے محبوب کے نازل ہویا ہے۔ انہیں قرآن کی عزت سمجھیا جے ایسا تے بس صرف سمجھیا اتھوں تک کیے کہ پھیری آلے کو قرآن کریم لیا ہے یا مسیطے رفا چھڑیا یا کاری صاحب جو وقت کاری صاحب لائے بچے ان کے چھڑیا جے تے یا باری میں رکھ چھڑیا یا دیا ہے کہ برکت واسطے سمجھیا کہ سیف نے باری میں چھاپ کے کر چھڑیا ہے یا کار باری میں سجا کے رکھ چھڑیا ہے تو سمجھنے برکتیں ہون گیا قرآن نو رکھن نال برکتاں نہیں ہون گیا، قرآن کریم نو پڑھن نال برکتاں ہون گیا۔ تے گل ذہن وچ رکھ کئی ساڈیاں ماما بہناں بچیاں دھیاں جڑیاں نے قرآن کریم پھیری والے کو لیندیاں لے کل سامنے دے آؤ جا کے مسجد تے رکھن برکتاں ہون گیاں، کل دی چار دیواری دے اندر غلاف وچ لپیٹ کے تے رکھ چھڈیا جی برکتاں ہون گیاں۔ اینو رکھن نال برکتاں نہیں ہوندیاں، قرآن کریم نو پڑھن نال برکتاں ہوندیاں نے۔ آج دا صرف پیغام سے بھی قرآن کریم دا چیلنج میں تھوڑا کر کے چلیا کہ قرآن کریم دا چیلنج کی ہے۔ قرآن کریم آندا ہے میرے 3 چیلنج نے۔ کنے چیلنج نے؟ قرآن آندا ہے میں سپر پاور ایسی دیا نا امریکہ سپر پاور ہے، قرآن کریم آندا ہے میں سپر پاور قرآن کریم دیا دا میں بولو بولو میں قرآن کریم دا فرمان سنو قرآن آندا ہے میرے کو 3 طاقتاں نے۔ کنیاں طاقتاں نے؟ سارے بولو کنیاں طاقتاں نے؟ قرآن کریم دا اعلان سن لو، طاقت اپنی سپر طاقت بیان پہ کرتا ہے۔ قرآن آندا ہے میرے کو 3 طاقتاں نے۔ پہلی طاقت دے وے بندیا تو میری تلاوت کر، پتھر سامنے ہوئے تلاوت تو کردا ہوئے ٹوٹے کر دیا۔ پہلا چیلنج کی ہے قرآن آندا ہے کہ مینوں پڑھ پتھر سامنے ہوئے تے مینوں پڑھ تے میری برکت تے طاقت دینی ہے پتھر ٹوٹی ہو جائے۔ ہے کوئی بندہ ہے اس طرح تہاڈی محفل میں بیٹھا ہوئے جڑا آکھے کہ میں جی پتھر سامنے رکھیا تے قرآن کریم دی تلاوت کیتی ہے جی پتھر ٹوٹے ہو گیا ہے کوئی بندہ؟ پریشان ہو گئے ہیں کیونکہ ایسی روزانہ انہوں کھولتے کیوں نہیں؟ مگر قرآن رب دا سچا ہے، ذالک الکتاب لا ریب فیہ، شک کوئی نہیں۔ قرآن کریم آندا ہے میرے کو طاقت ہے اور اتنی طاقت ہے کہ جب پتھر سامنے رکھے نا تو میں پتھر دے ٹوٹے کر دیا۔ اور دوسری طاقت قرآن کریم فرما رہا ہے کہ میرے پر اتنی طاقت ہے تو 100 کلومیٹر دا سفر کرنے واسطے گھروں نکلیا ہے نا، 100 کلومیٹر دا سفر کرنے واسطے تو گھروں نکلیا ہے، میرے کو اتنی طاقت ہے میں تیرا 50 کلومیٹر دا سفر ٹپا دیا۔ دوسری طاقت قرآن کریم دا اعلان طاقت دے آندا ہے میرے کو اتنی پاور ہے، میں اتنی پاور دا مالک ہاں، تو میری تلاوت کر کرو نکلے ہیں 100 کلومیٹر دا تو سفر کرنا ہے، میرے کو اتنی طاقت ہے میں تیرے پینڈے قریب کر دیا، تیری میں منزل قریب کر دیا، میں تیرے نیڑے کر دیا، میں سفر تیرا کٹا دیا۔ یہ دوسری
طاقت ہے۔ قرآن کریم کی تیسری طاقت سن، قرآن کریم فرما رہا ہے میرے کو تیسری طاقت ہے مردہ پیا ہوئے میری تلاوت کر میں زندہ کر دیا۔ گالے دی سمجھ آ رہی؟ پہلی طاقت کی ہے کہ میں پتھر دے، سارے بولو پتھر دے، ہون میں دی وضاحت کرا گا تے قرآن اندر میری دوسری طاقت دے وے جے تسی پڑھو تے میں پینڈے قریب کر دیاں گا تے تیسری طاقت میرے کو ہے جے مردے تے پڑھے تے میں مردہ عقیدے دی گل ہے نا، میرا حق بنتا ہے تھوڑی رہنمائی کرنا، میں گلاں کتنی عقیدے دیاں کرنیاں نے تے قرآن کریم دی طاقت ہے۔ قرآن کریم طاقت بیان پیا کردا ہے، آندا ہے میرے کول طاقت ہے تو پڑھ تے پتھر تے ٹوٹے کر دیاں، منزل قریب کر دیاں تے مردے تے پڑھ تے ساڈا کی حال ہے؟ بندہ بیمار ہویا ہوئے تے قاری صاحب نوں سدیا، قاری صاحب آیا جدرا کو والد صاحب دی طبیعت ٹھیک نہیں، سورۃ یاسین پڑھیا جی، ایسی یاسین پڑھیے کہ بندے دی روح پرواز کر جاندی ہے۔ ادھر قرآن آندا ہے میں پڑھ میں زندہ کراں۔ ہن تواڈے وچ ایسا بندہ کوئی نہیں جڑا آکھے قاری صاحب میں پتھر سامنے رکھیا تے قرآن کریم دی تلاوت کیتی ہے تے پتھر دے ٹوٹے ہو گئے نے، میں کرو نکلیا وا سورۃ اخلاص دی تلاوت کیتی ہے، 10 مرتبہ سورۃ اخلاص کی تلاوت کی ہے کہ 100 کلومیٹر کا سفر قریب ہو گیا ہے۔ ایسا بندہ کوئی نہیں جڑا آکھے کہ میں مردے کے قرآن کریم کی تلاوت کی ہے کہ مردہ، پر رب دا قرآن سچ ہے، اللہ دا قرآن پڑھ کے ویکھنا لو انزلنا ھذا القرآن، رب آندا جے میں قرآن پہاڑاں تے نازل کردا تے ریزاں، سارے بولو ریزاں، قرآن آندا ہے جے میں پہاڑاں تے نازل ہوندا تے ریزاں ہو جاتے۔ مسلمانوں ذرا غور کریا جے اس دور کے اندر میں تانوں ایسا بندہ تے نہیں بخا سکتا، پر میں تھوڑا جہا پیچھے لگا جاواں میں تانوں ایسے درویش بخا سکنا جنہاں قرآن پڑھیا پہاڑاں نوں چیر کے رکھ چھڈیا ہے۔ ایسی تے صرف باری تے رکھن تک محدود ہاں، جنہ پڑھیا انہاں دی گلاں کرن لگا، جنہ واسطے پینڈے قریب ہوئے۔ قرآن کریم اج دی رات بھی قرآن کریم دے نازل ہون والی رات، اج دی طاقت بیان کرن لگا۔ قرآن کریم آندا ہے میرے کول اتنی طاقت دے پتھر دے پڑھ میں ٹوٹے کر کے رکھ دیاں گا، جنہ پڑھیا ہے انہاں ٹوٹے کر کے بھی اٹھائے نے۔ آؤ چکوال دی سرزمین سے لگے جاؤ، کلڑ پہاڑ دی وادی ہے، اوتھے 2 درویش ہوندے نے، ایک دا نام آہو تے ایک دا نام باہو، نا کچھ اور پر آہو تے باہو دے نام لڑ مشہور نے، غوث اعظم دے پوتریاں دے مزار نے، غوث اعظم دے، سارے بولو غوث اعظم دے، میں زیارت واسطے گیا آخری واسطے بھی گیا ہوں، آہو تے باہو دا مزار 2 درویش نے ستے ہوئے نے، مسلمانوں انہاں دی کرامت اج بھی موجود ہے، موراں دا جوڑا لے گیا ہے، اج جنگل بھریا پیا ہے، ویکھن دی کوئی پابندی نہیں، تسی ویکھو موراں نوں کوئی پابندی نہیں، جڑا چوری دی نیت نال لے کے ٹرے گا نبینا ہو جائے گا۔ اے درویشاں دی کرامت مسلمانوں آہو تے باہو دے میدان تے کدی جاؤ تے اتھے تھلے تھوڑا جاؤ تو گے تے اگلی سائڈ تے سلطان العارفین سلطان باہو دی قلعہ گاہ ہے، بابا فرید الدین دی بھی قلعہ گاہ ہے، میں اس پہاڑی دی زیارت کر کے آیا ہوں جتھے بابا فرید نے رب دے قرآن دی تلاوت کی تھی ہے، پہاڑ تریڑ وچ آ گیا ہے۔ اس دور دے اثر تے میں نہیں سونے پہلے درویشاں دی گلاں جے کچھ زیادہ وقت تے بابا فرید الدین
نہیں تے آپ منبر شریف کے چلے جاؤ ایتھے مزار ایک بابا شادی شہید بھی مزار ہے اوتھے پہاڑی تو تھلے اترو تو ایک سید دا بھی مزار ہے پہاڑی تو تھلے نال ہی تھوڑا جا اتر کے تھلے جانا پیندا ہے اوتھے سید دا مزار ہے اوتھے دربار تے لکھیا ہے پہاڑ بادشاہ کی لکھیا ہے میں اتھے بیٹھا اس متولی تے میں انہوں کچھ بیٹھا میں یار سید زیادہ ہے تیرا نام کچھ جو رہے ان پہاڑ بادشاہ کیوں آتی ہے سید زیادہ انہوں پہاڑ بادشاہ کیوں آتے نہیں کہنے لگا گل لے گئے سید زیادہ مگر جو رب دے قرآن دی تلاوت کرتا سی جس پتھر اتے قدم رکھتا سی ٹرنا شروع کر دیتا سی قرآن آندہ میں پڑھتے صحیح میں پتھران دے ٹوٹے کر دیں گا ہون اگلا سن لو جملہ قرآن کریم نے فرمایا میرا دوسرا چہرن جیوے میں پینڈے کٹا دینا پینڈے سارے بولو پینڈے کٹا دینا میرے نبی دا بھی فرمانے جو کرو سفر کرنا ہوئے تو کرو نکلے ہوئے تے اللہ دے قرآن دی تلاوت کر لیا کر یہ زیادہ نہ آوے تے سورت دی خلاص دی تے ہر بندے ہوندی ہے نا سورت دی خلاص دی تلاوت کر لوے گا اللہ تیری منزل آسان کر دے گا سورت اخلاص دی تلاوت کر لے تیری منزل آسان ہو جائے گی حضرت عمر فاروق نے کول بیٹھے ہوئے نے میرے نبی نے فرمایا عمر جڑا رب العالمین دے پاک کلام دی سورت اخلاص دی 10 مرتبہ تلاوت کرے گا جنت دے اندر ایک محل تیار ہوئے گا حضرت عمر فاروق نے عرض کی تھی آقا حکم فرمایا جڑا 20 مرتبہ پڑھے گا 2 محل تیار ہوں گے جڑا 30 مرتبہ پڑھے گا 3 محل تیار ہوں گے حضرت عمر فاروق عرض کرنے سونیا پھر تے اسی جنت وچ بڑے محل تیار کرانگے میرے نبی نے فرمایا عمر پھر میرے رب دی جنت بھی چھوٹی نہیں عمر میرے رب دی جنت بھی قرآن آندہ میں پینڈے قریب کرنا پینڈے آؤ دلیل سن لو حضرت سلیمان علیہ السلام اپنی پنجات اندر اور مجمع دی اندر اور جناب والا اپنے مریدین اپنے صحابہ دی جماعت اندر حضرت سلیمان علیہ السلام نے اعلان کیتے فرمایا ہے جڑا بلقیس دا تخت لے آوے گا ہے جڑا کوئی بلقیس دا دیو اٹھیا میں لے آواں گا کنی دیر وچ موٹے جے جملے جس میں اگے جانا چاہنا وا ذرا طاقت دسنا وا قرآن کریم آندا ہے میرے کول اتنی طاقت ہے میں منزل قریب کرنا وا منزل قریب سنو ذرا کو سلیمان علیہ السلام نے فرمایا ہے جڑا بلقیس دا تخت لے آوے او دے آن دا ویلا قریب ہی ہے نیڑے لگ گئی ہے آ رہی ہے میرا پیغام پہنچ چکی ہے خود نے پیغام دے چکے اور نکل آئی ہے چل گئی ہے قریب ہے مگر میں چاہنا ہو دے آن کو پہلا ہو دا تخت ہونا چاہیے دائے میں تفصیل قریب کر دینا مسئلہ اتنا جو آتا ہے میں آنا فرمایا کتنی دیر بچ لے آئے گا عرض کیتی حضور میں اتنی دیر بچ لے آواں میں عمل ختم ہوئے گی پھر تخت بھی موجود ہو فرمایا نہیں بڑی دیر ہو جائے گی جدا جن اٹھے ہونے کہ حضور 2 گھنٹے کے لے آواں گا ہن موٹا جہا جملہ سنو کسی آ گیا بس ادھے گھنٹے چاہے فرمایا نہیں کہ تم ہی جلدی کہہ دے ایک ہو جڑا نبی دی صحبت وچ بہن والا ہے ایک ہو جڑا نبی دی صحبت وچ بہن والا ہے جڑا نبی کو تربیت لین والا ہے جڑا نبی دا مرید ہے جڑا سلیمان علیہ السلام دا وزیر بھی ہے مولانا یاسر بن برقیہ جناب والا عرض کرتا ہے حضور میں لے آواں گا فرمایا کتنی دیر وچ لے آویں گا عرض کیتی سونیا اکھ چمکن تو پہلا لے آواں گا
अख चमकन तो सारे बोलो अख चमकन तो आंदा पिया मैं अख चमकन तो हजूर पहलो लेके आवांगा इन्नी ताकत मेरे को है आशा बिन बरसिया तेरे को इन्नी ताकत की कवाली कहता काल अल्लाजी इंदाहु मिनल किताब आंदा मेरे को किताब का थोड़ा जिहा इल्म है मेरे को किताब का जिदे को थोड़ा जिहा इल्म है हुण तखत है किथे वे तफसीरां पढ़ो उलमा को तुसीं सुनते रहंदे हो 450 मील दा सफर जाण दा 450 मील सफर आण दा 900 मील दा सफर ते की पिया कह रहे आसन बिन बरसिया की पे कहंदे ने हजूर मैं ले आवांगा फरमाया कितनी जल्दी विच ले आवेगा हजूर मेरे को इन्ना इल्म है वे मैं अख चमकन तो पहला ले आवांगा आंदा हजूर मैं अख चमकन तो पहला ले आवांगा अख चमकन तो अख चमक किनू आंदे ने उतरी पलक आके थल्ले लगे इनू आंदे ने अख चमक मगर नबी दी बारगाह विच आखदे ने पे हजूर अख चमकन तो भी पहला कुरान करीम फरमा रहे ने ऐलान हो रहा है कि मेरे को इतनी ताकत है मैं पैंडे करीब कर देनी इधर आंदे मैं अख चमकन तो पहला ते आया भी है हुण जेड़ा किताब का थोड़ा जिहा इल्म रखे ओदे कोल इन्नी ताकत है आ जेड़े बंदे एवें परेशान करदे पैंदे नबी आ नहीं सकदा नबी जा नहीं सकदा मैं आना कुछ हया नूं अख मार जेड़ा किताब का थोड़ा जिहा इल्म रखे ओदी अख चमकन तो पहला 900 मील का सफर कर लवे ते जिदे सीने ते पूरा कुरान नाज़िल होंदा रहा है तवज्जो फरमाओ मुसलमानों नबी दे मुतल्लिक दुआ के आप सुलेमान अलैहिस्सलाम दा नौकर होवे खादम होवे ते ओदे कोल इतनी ताकत है अख चमकन तो पहला 900 मील दा सफर कर सकता है ते जिदे सदके रब ने पूरा कुरान ते जिदे सीने ते पूरा कुरान करीम नाज़िल होया है ओदे मुतल्लिक तो नजर याद रखे जी आ नहीं आ सकता मैं क्यों कुछ हजान वार मार मैं क्या मेरे नबी दियां गुलामां उथे भी गुलाम दी गल होई आ मैं तेरे अपने नबी दे गुलाम दी गल कर दियां उथे ते सुलेमान अलैहिस्सलाम दे गुलाम दी गल है इथे भी मेरे नबी दे गुलाम दी गल है आ पीर बहावलदीन नक्शबंद बुखारा तो चल के काबल आए पूरा शरीयत दरवेश पाबंद है अल्लाह दा वली है पीर बहावलदीन नक्शबंदी रहमतुल्लाह तआला अलैह ए मुजद्दिदियां दा दरवेश इमाम पीर बहावलदीन नक्शबंद रहमतुल्लाह तआला अलैह मुसलमानों जनाबे वाला जो काबल तशरीफ लेके आए ने आप दे दस्तार मुबारक बनी हुई है मुरीद सामने बैठे हुए ने ते तरबियत वास्ते मुरीद मसले दे पीर को पूछते ने नाले पीर दा काम है अपने मुरीदां दी रहनुमाई करना पीर दा ते काम में रहनुमाई करना मुसलमानों जो दरवेश बैठा हुआ है सामने मुरीद अपने पीर की ज़ियारत कर रहे हैं एक नौजवान बच्ची पीर बहावलदीन नक्शबंद के चेहरे ते नजर मार के एक बाबे को पूछती है बाबा मनवे ते दसो जेड़ा सामने कुर्सी ते दस्तार बन के बैठा हुआ है वो कौन है ते आज सामने बैठे कौन है फरमाया वो जेड़ा सामने कुर्सी ते बैठा है वो ना सारियां दा पीर
بہاؤالدین نقشبند پیر بہاؤالدین نقشبند یہ درویش اچھا ایک دے واسطے سامنے بیٹھے اے پیر کو رہنمائی حاصل کرنے واسطے بیٹھے نے اچھا بابا منو اعتداس پیر تے مرید دا رشتہ کی ہے فرمایا جلو اوکھا ویلا بن جائے مرید دا پیر نو یاد کرے مشکل حل ہو جاتی ہے بابا بھی عقیدے والا ہے بابے بڑے عقیدے والے ہوتے ہیں اے آج کل دے نوجوان ہمیں پھسل جاندے نے بابیاں نو چھیڑ کے ویکھ او آندے نے ہزار وات مار نبی دے صدقے رب نے کائنات بنائی دی بابیاں دے بڑے عقیدے والے نے پیر بہاؤالدین نقشبندی رحمت اللہ تعالی علیہ بابا آندا ہے درویش اے رہنمائی کرے گا جدوں مشکل بنے گی اوکھے ویلے کام آئے گا اچھا پیر دا ایک کام ہے اچھا میں بھی مرید ہونا چاہنی ہوں فرمایا چلو جا کے گفتگو کی تھی پیر نے جناب والا شریعت کے مطابق اپنی دستار اگے کی تھی فرمایا اس کنی نو ہاتھ لا لے یہ شریعت مطابق بیعت لین میرے نبی نے عورتوں کو صرف ہاتھ تے ہاتھ نہیں ترایا مرداں کو ترایا میرے نبی نے کنی کی عزیزاں نے گرامی بچی نے بیعت کی تھی وہ کسے چودھری دے کارن نوکران نوکر سی نوکرانی سی کام کاج کر دی تھی اس چودھری اس بادشاہ دے وزیر دا ہار گم ہو گیا اس بادشاہ اس نوکرانی دے نال اتنی عقیدت ہے اتنی محبت ہے کہ جناب والا کی تنخواہ بھی زیادہ ہوئے کہ کام بھی تھوڑا دیا جائے تنخواہ زیادہ ہوئے تو نوکرانی حسد کے طور دیا دیا نے وزیر صاحب کو یہ دن بڑی عقیدت ہے تنخواہ زیادہ کام تھوڑا لگا وہ اس تار وچ سانڈے کوئی ٹائم آوے تے اینوں وزیر دی نظراں وچ گرایا جائے ایدی عزت نو اچھالیا جائے ایک ویلا آیا بادشاہ دی بیوی دا ہار گم ہو گیا دنیا نکرانیاں نو موقع لگ گیا انہوں نے آکھیا بادشاہ جی دینا تو بڑی عقیدت رکھنے جنہوں جناب والا تو پیسے بڑے تھوڑے دینے تراہ تھوڑی دینے دے انہوں جناب والا تو انہاں سیٹے چڑھا کے رکھیا ہوئے ہیں تے آج جناب والا انہیں تیری بیوی دا ہاتھ چوری کر لیا مسلمانوں جنہوں بچی نو جناب والا وزیر دے سامنے پیش کیتا گیا بچی آنگی ہے وزیرہ میں کام کبھی نہیں کر سکتی میں چوری کوئی نہیں کی تھی میں تین واسطہ نہیں کی تھی مگر دنیا شہادتاں دے رہی ہیں انہیں چوری ضرور کی ہے انہیں معاملہ کیتا ہے شہادت ہو گئی ہے جو دو عورتاں شہادت دے دیتی ہے ادھر جناب والا بچی کو جلاد لے کے بادشاہ نے آڈر کیتا ہے تیسری منزل تے لے جاؤ انہوں تے جا کے تھلے گرا دیا جائے آپ پہ ہی آؤں دیا فوت ہو جائے گی بچی نو لے کے تیسری منزل سے گئے نے جلاد پوچھ دینے دسویں بیٹی تیری کوئی آخری آرزو ہوئے او بچی عرض کر دیئے ٹھہر جا ذرا کو دو نفل پڑھ لین دے وہ فرمایا ذرا ٹھہر جاؤ منو اپنے پیر دینا دے دو نفل پڑھ دین دے وہ ذرا رک جاؤ ذرا میں اپنے پیر دینا دے دو نفل پڑھنا میں اپنے پیر کو یاد کرنا جلادہ نے آڈر دیتا ہے ادھر جناب والا بچی نے دو نفل پڑھے نے سلام پھیر کے بخارا والمو کیتا ہے بخارا والمو کر کے آدھی میں پیڑا بڑیاں ڈاڈیاں پیڑانی وے پیڑا بڑا اوکھا ویلا بن گیا میں تے بابے کلو سن کے تیرے تے بیعت کیتی ہے کہ اوکھے ویلے پیر مشکل ویلے کامیا جاندے وے پیڑا بڑیاں ڈاڈیاں پیڑا شروع ہو گئیاں نہیں بڑا مشکل ویلا آ گیا ہن تیری ضرورت بھی پہ گئی ہے جدو پیر کو یاد کیتا تے منہ تے ہاتھ پھیرے نے ادھر جلاد نے دھکا دیتا ہے ادھر بچی چباریوں پوری ہے تھلے پیر نے پاواں پھیلا
تھلے پیر بابلی نقشبند نے باواں پلا دیتیاں نے ادھر بچی جناب والا جو تھوڑی دیر تو بعد ہوش وچ آئیے جو تھوڑی دیر تو بعد ہوش وچ آئیے جو بچی دیاں اکھاں کھلیاں نے انہیں جدو ہوش سنبھالیا ہے تے بچی نے انج جدو دھیان کر کے اپنے پیر دے چہرے ول ویکھیا پیرا کدوں آیا ہے فرمایا جدو تو چباریوں چلی سے میں بخاریوں ٹریا سا میں پیرا کدوں آیا ہے میں پیرا کدوں آیا ہے فرمایا نہیں جدو تو چباریوں ٹری سے میں بخاریوں ٹریا سا ذرا غور تے کر جے آسر بن برخی آوازے پینڈے قریب ہو سکتے ہیں تے میرے نبی دی امت تے پہلی آئی امتان علو زیادہ فضیلت رکھ دیئے آسر بن برخی آوازے پینڈے قریب ہو سکتے ہیں تے پیر بابر دی نقشبند واسطے بھی پینڈے قریب ہو سکتے ہیں اے دن نبی نے میں اپنے محبوب کی گل نہیں کرتا پیا اجے میں اپنے محبوب کی گل نہیں کرتا یہ اپنے محبوب کی گل کراتے پھر رب دا قرآن پڑھنا پوے گا سبحان الذی اسرا پھر پڑھنا پوے گا بھی اپنی لیلم من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا میرا نبی گیا ہے واپس آیا ہے رب نو مل کے تھوڑے دے وقت ویٹی کنڈی الدی رہی پانی چلتا رہا بسترا نکا رہا بچی سی نا تے اپنے پیر دی بارگاہ بیٹھا دیئے پیرا کدوں ٹریا سے فرمایا میں کعبہ نہیں سا میں بخارا سا تے کعبہ تے بخارے کعبہ پڑھے 2000 میل دا سفر بن گئے بچی چباریوں ٹری ہے پیر بخاریوں ٹریا ہے قرآن آندہ میں پڑھتے سے میں تیرے پینڈے میں تیرے پینڈے قریب کر دیا گا کرتا رہا ہے پینڈے قریب ہوندے رہے مسلمانوں جدو میسرہ کل ملک شام اندر جدو تجارت سلسلے دی اندر جدو کافی سارا نفع ہویا ہے کافی سارا نبی والا مال دے اندر فائدہ ہویا ہے کہ میسرہ نے میرے نبی پاک دی بارگاہ ترکی دیا گا تسی انج کرو نا خط لے جاؤ تے جا کے خدیجہ کبریٰ نو دیا جے اور انہاں نوں کہہ دیا جے کہ اللہ نے بڑا مال فائدہ دیتا ہے اور 1 روپے دی شے جڑی 2 روپے وچ وکدی رہی ہے یہ سرکار دیاں برکتاں نے کون کہندا ہے نبی دے صدقے لفظا کوئی نہیں خدا کی قسم اٹھا کے نا منگن والا بنتے سے درے مصطفیٰ تو ہر شے لفظی ہے صحابہ کو پوچھ کے ویکھ صحابہ دا کیتا ساڈا نبی دیندا ہے ادھر میسرے آندے 1 روپے دی شے 2 روپے دی یہ سارا مال وک گیا تے نبی دے صدقے مینوں ایک صحابی دی گل یاد آ گئی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی اے حضرت عبداللہ دے پتر نے جابر بڑے معتبر کابر صحابی نے میرے محبوب دے تے عبداللہ رضی اللہ تعالی عنہ بھی اے بھی کوئی معمولی نہیں اے بھی میرے نبی دی بارگاہ وچ اصحاب صفہ دے بیٹھ کے تعلیم حاصل کی یہ حدیث بخاری شریف موجود ہے میں جڑی دلیل دین لگا ہاں حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے جنگی احد تو پہلا جمعرات والے دن جنگی احد دی جنگ لگنی سی تے بدھ والے دن رات جمعرات تے جابر اپنے پتر نے بلا لیا بخاری شریف میں یہ حدیث موجود ہے میں اپنے لفظاں ذمہ دار ہوں عبداللہ فرماندے نے جابر جی بیٹا ابا جی حکم ہوئے فرمایا پترا میریاں کچھ نصیحتاں نہیں پیو کرو نکلن لگے تو بچیاں نے کوئی نہ کوئی نصیحت کر دی
حضرت عبداللہ نے فرمایا بیٹا جابر دی بابا حکم ہوئے فرمایا پترا لے میری اپنی نصیحتاں نہیں بڑیاں نصیحتاں کیتیاں نے ایک تے نصیحتیں کیتی پترا میں فلانے دا قرضہ دینا فلانے دا بھی قرضہ دینا فلانے دا بھی قرضہ دینا جو کھجوراں پک جاواں نا اودوں جناب میرا قرضہ لا دینا آ تیریاں بہناں جوان ہو گئی ہیں میرے بچیاں جوان ہو گئی ہیں 4 بچیاں نے پترا انہاں دے وچ عزت دا خیال رکھنا انہاں دے شادی دے انتظام ہوئے تمام کرنا ہے ہون جڑی عبداللہ نے اگلی خبر دیتی ہے بخاری شریعت نبی دے علم کے اعتراض کر دینے جڑے اصحاب صفا تے بیٹھ کے میرے نبی کو علم حاصل کرنے والے نے انہاں شریعتاں دا علم سونے حضرت عبداللہ میرے نبی کو علم حاصل کرنے والے نے حضرت عبداللہ فرمانے پترا آخری جڑی وصیت رہ گئی ہے نا وہ اے کہ پترا کل احد دا میدان لگنا کل احد دا میدان لگنا احد دے میدان اندر پترا میں شہید ہونا ہے اے آندے نبی نو کل دا علم نہیں نبی نو اپنے حال دا علم نہیں میں نہ کچھ خیال کر جڑے اصحاب صفا دے بیٹھ کے میرے نبی کو تربیت لین والے نے جڑے علم حاصل کرنے والے نے انہاں دا کیتا ہے فرمایا پترا کل احد دا میدان لگنا ہے سب فرمایا میں شہید ہونا ہے کہ نال کچھ خبر دیتی ہے فرمایا پترا شہادت وچ پہلا نمبر بھی میرا ہی ہونا ہے فرمایا پترا کل شہادت وچ بھی پہلا نمبر سارے بولو پہلا نمبر بھی فرمایا کل دی خبر عبداللہ نے دیتی ہے فرمایا پترا کل شہید ہونا ہے تے تجھی خبر ہے پتہ تے نہیں کل کدا پہلا نمبر ہونا ہے پر عبداللہ کہہ رہے ہیں پترا کل پہلا نمبر بھی میرا ہی ہونا ہے پترا میریاں نصیحتاں جی بابا حکم دی تکمیل ہوئے گی جابر بارگاہ رسالت وچ آ گئے نے جدوں باپ شہید ہو گیا احد دے میدان اندر تے قرضی آ گئے نے جابر تیرے باپ نے ساڈا قرضہ دینا ہے حضرت جابر بارگاہ رسالت وچ آ گئے نے عرض کیتی آقا تانوں پتہ ہے نا میں عبداللہ دا پتر ہاں احد دے میدان وچ میرے بابا شہید ہو گئے نے بابے نے قرضہ دینا ہے قرضی بڑے تنگ کر دینے پہ آقا کھجورا مات تھوڑیاں لگیاں ہویاں نے قرضی چوکھے نے پیڑا جوان ہو گئیاں نے انہاں دی شادی دا انتظام بھی کرنا ہے سونا میں اس واسطے میری آقا علیہ السلام نے فرمایا جابر کر جا پہلا جا کے کھجورا توڑ کے 3 ڈھیر لا کے رکھ دینی اول جڑیاں صحیح کھجورا نے انہاں نوں وکھرا بنا لیا جڑیاں 2 مون گیاں جڑیاں درمیانیاں ہونیاں انہاں نوں وکھریاں رکھ دیں جڑیاں تیسرے نمبر تے ہون جڑیاں پیڑیاں کھجورا ہون گیاں انہاں نوں وکھریاں رکھ دیں جا کھجورا توڑ کے 3 ڈھیر لا دے جابر فرماندے نے میں سرکار دے حکم دی تعمیل کیتی بہترین کھجوراں دا ڈھیر وکھرا ہے او درمیان بکریاں او ہونیاں بکریاں 3 ڈھیر لا دتے تے سرکار دی بارگاہ وچ کیتی آقا میں کھجورا توڑ دتیاں نے میرے نبی نے فرمایا چل جابر آؤ بیڑے وچ میرے نبی گئے نے اور جناب والا جا کے میرے نبی نے جڑیاں بہترین کھجوراں نے اوتھے جا کے ڈھیر تے چادر پا دتی ہے میرے نبی نے چادر پا دیتی ہے جابر فرماندے نے جو اللہ نو منظور سی نبی پڑھیا ہے نبی نے پڑھیا ہے آدم ہوتے پھیرے میرے نبی فرمایا جابر لے آؤ ناپ کی لے آؤ ناپ لے کے آؤ پیمانہ لے کے آؤ جنہیں ناپ ناپ کے دینے پیمانہ لے کے آؤ جابر نے پیمانہ لے آندہ میرے نبی فرماندے نے بلاؤ قرضیانو جابر فرماندے نے قرضیانو بلایا اے ناپ دے نال پیمانے دے نال ناپ کے سارے قرضہ ادا کیتے ہیں میرے نبی نے فرمایا جابر پتہ کر کوئی لے گیا ہوئے کتنی سونیاں سارے ہی ادا ہو گئے نے میرے نبی نے فرمایا جابر پہنا دے جہیز واسطے بھی کھجوراں بکھریاں کر لے
جابر بہنا دے جہیز واسطے بھی بکریاں کر لے جابر فرماندے نے بہنا دے جہیز واسطے بھی کھجوراں بکریاں کر لیاں نے میرے نبی فرماندے نے شادی دے خرچے واسطے بھی بکریاں کر لے جابر فرماندے نے شادی دے خرچے واسطے بھی بکریاں کیتیاں نے جدوں میرے نبی نے کھجور دے ڈھیر تو چادر چکی ہے جابر قسم چوکی آندے نے اللہ دی قسم ہے جس کھجوراں دے ڈھیر نوں نبی دا ہاتھ لگیا ایک بھی گھٹ نظر نہیں آندی پئی ایک بھی کھجور گھٹ یہ صحابہ دا عقیدہ نبی دیندہ عزیزان گرامی مسلمانوں بہت سارے واقعات ہیں ادھر میسرہ نو خط دے کے میرے نبی نے جناب والا میسرہ نے میرے نبی نو خط دے کے کلیا ادھر بہترین سواری تے سوار ہوئے نے جدو میرے نبی ترن لگے نے تے رب العالمین نے فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا میرے نبی دے بدلے نو کا چھایا کرے میکائیل اسرافیل سجے دے کھبے پاس ہو جا جبریل میرے نبی دے پینڈے قریب کر دے پینڈے قریب کر دے زمین دے پینڈے قریب ہو گئے ہیں ادھر خدیجہ الکبریٰ اپنے نکرانیاں لے کے محلہ دی چھت تے کھلوتیاں ہوئے نے اور ویکھ رہی نے اجے تک قافلہ واپس نہیں آیا قافلے نے اپنا سی ملک شام لیا ہوئے انتظار پیاں کردیاں نے اینج متھے تے ہاتھ رکھ کے ویندیاں نے پئیاں اجے تک قافلہ نہیں آیا جناب والا کے سندر سوار جوڑو نظر پیا آندا تے جناب والا نکرانیاں پوچھ دی نہیں مینوں انج لگدا ہے کوئی سواری لگی آ رہی ہے ایک نکرانی ویکھ کے آندی ہے مینوں انج لگدا ہے جویں محمد دی سواری لگی آ رہی ہے جدو سونے کی سواری آ رہی ہے جدو خدیجہ الکبریٰ نے ویکھی اچھا یہ سونا محمد ہویا نہیں تیرے منہ میں کھنڈ تے مٹھا منہ ہوئے سرکار دا نام لئیے تو ویسے ہی منہ مٹھا ہوتا ہے نہیں تیرا منہ مٹھا ہوئے اچھا نیچے تیری زبان مبارک ہوئے یہ سرکار ہوئے نا یہ میرا سونا مائی ہویا نیو دے آن دی خوشی اندر میں توانو آزاد کر دیا گی نیو دیان دی خوشی اندر توانو آزاد کر دیا گی عزیزان گرامی جدو میرے آقا دی سواری قریب آئیے جلدی دینا خدیجہ اپنی نکرانیاں لے کے جلدی دینا استقبال واسطے چلے آ گئی نے میرے محبوب دا استقبال کیتا میرے محبوب سواری کو تشریف فرماؤ انہیں زمین دی تشریف لے آئے نے ادھر خدیجہ فرما دیا نہیں نکرانیاں جاؤ میں سونے دے صدقے آزاد کیتا تے سرکار فرمایا سونا آج جڑی سواری سے تسی تشریف لے کے آئے ہو سونیا خدیجہ والو میرا نظرانہ قبول کر لیا جے عزیزان گرامی جدو میرے نبی نے خط پہ کیتا میسرہ تے خدیجہ لے گئے سمجھ گیا نے اے تے سرکار دیاں برکتاں نے اتنا نفع ہوئے اتنا مالے جناب مال اندر اتنا فائدہ ہوئے عزیزان گرامی انبیاء کردہ سا کہ قرآن آتا ہے میں پہلے قریب کرنا ہوا میں تفصیلیں پوچھوں گے بہت زیادہ وقت چاہیے یہ تو میرے نبی کے صحابہ قرآن ہیں اتحاب قرآن ہے اگلا ان جملہ سنو قرآن آدھے یہ تیسری طاقت قرآن آدھے میرے کو ایمی طاقت ہے مردہ پہ آئے ہوئے میں زندہ کر دینا ٹائم کافی ہو رہا ہے مسلمانوں سے توجہ کرو قرآن کریم نو اسی پڑھنے یہ ذہن میں رکھ لو یہ دی اندر بڑیاں برکتاں نے انڈیاں برکتاں نے جے قرآن نو گھر وچ پڑھے گا فرشتے تیری زیارت واسطے آن گے ہاں میں حدیث پیش کرنا ہوں حضرت داؤد علیہ السلام کی آواز بڑی سنی کہ زبور کی تلاوت کرتے ہیں داؤد علیہ السلام قصص الانبیاء کے اندر میں پڑھیا ہے جدو آپ دریا کے کنارے تے بیٹھ جاندے سن سے زبور پڑھنی شروع کرتے تھے پانی رک جاندا سی
جے کسی درخت دے مڈ نال پڑنی تے درخت دی ٹانیاں جھک جانے، جے پرندیاں دی آواز سننی تے پرندے رک جانے، پہاڑاں نے اوتھے سم جانا، یعنی زبور کی تلاوت کرنی۔ اچھا جی زبور وچ اتنی طاقت ہے جڑا پڑھے تے اودے پانی رک جائے، درخت دی ٹانی، قرآن وچ بھی طاقت ہے۔ حضرت سید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ رسالت سے عرض کی آقا عجیب معاملہ میرے گھر پیش ہے۔ میرے نبی نے فرمایا کہ واقعہ پیش، عرض کی آقا میرے گھر اندر واقعہ پیش آیا ہے، میرے بیڑے میں ایک گھوڑا بچہ ہے تے گھوڑے دے قریب میرا بچے دا گھوڑا ہے، اس گھوڑے میں میرا بچہ ہے تے سونیا میں اندر قرآن کریم کی تلاوت شروع کی، جویں میں تلاوت شروع کی تے میرے گھوڑے نے بچنا شروع کر دیتا، انہیں اچھلنا شروع کر دیتا، میں تلاوت روکی، میں آکھیا کہ میرے بچے نو نقصان نہ ہوئے، گھوڑا کہ لت مار کے میرے بچے نو نقصان نہ کر دے، سونیا میں قرآن کی تلاوت بند کی تے گھوڑا بھی رک گیا۔ میں باہر کوئی نہ آیا، میں دوسری مرتبہ جناب والا پھر جناب والا کلام پاک دی تلاوت شروع کی تھی، گھوڑے نے بچنا شروع کر دیتا، تے میں پھر قرآن کریم دی تلاوت نو بند کیتا، میں کہ بچے نے میرے نقصان نہ دے، آخر ہن میں باہر آ گیا، سونیا جدوں میں باہر تشریف لے کے آیا ماں تے میں اپنے کوٹھے دی چھت وال ویکھدا سا، کدی سورج اگے پردہ آ جاندا، کدی سورج دی روشنی دار ہوندی ہے۔ میرے نبی نے بارگاہ میں میرے نبی نے فرمایا او سید حسین جی آقا حکم ہوئے، فرمایا جدوں تو کلام پاک دی تلاوت کرنا رب دے عرش والے فرشتے تیرے گھر قرآن دی تلاوت سنا جاندے نے۔ داؤد علیہ السلام دی زبور تلاوت ہوئے تے زمینی مخلوق سن دی ہے جو رب دے نبی دے جڑا قرآن کریم نازل ہوئے ایک گھر وچ پڑھے گا تے فرشتے تیرے گھر دی زیارت واسطے آن گے، نالے تیرے کلام پاک دی تلاوت بھی سنن گے۔ محسوس ہے کرو کہ مسلمانوں قرآن انہیاں برکتان دا مالک ہے۔ عزیزان گرامی مناخت تیسری یہ طاقت سن لو، کدی پھر موقع رہا تے قرآن کریم دی فضیلت بھی بیان کریں گے۔ قرآن اندر میرے کو لینی طاقت ہے کہ مردے دے پڑھنا زندہ۔ حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے تے موسیٰ علیہ السلام دے زمانے وچ ایک بندہ قتل ہویا، یہ سورت بقرہ دے اندر بقرہ گائیں دے نام تے بولی جاتی، بندہ قتل ہو گیا تے قاتل دا پتہ نہیں لگدا پیا کہ قاتل کون ہے۔ ایک پنڈ والے آندے نے کہ انہاں نے کیتا ہے، دوجے پنڈ والے آندے نے انہاں نے کیتا ہے۔ موسیٰ علیہ السلام دی بارگاہ دے اندر دوویں بلادریاں آ گئیاں نے، او قاتل بھی وچ ہی لگے پھرن، او پتر میری گل سن، قاتل بھی وچ ہی لگے پھرن تے قوم ساری اکٹھی ہو کے اس نبی دی بارگاہ وچ آ گئی ہے، عرض کر دی پیارے کریم اللہ تسی انج کرو، قاتل دا پتہ نہیں پیا لگدا، اے دا قاتل کون ہے؟ تسی توے تور تے جاندے ہو، رب نال گلاں کردے ہو تے اپنے رب دی بارگاہ وچ عرض کریا جی کہ مولا سانوں قاتل دا پتہ چاہیے۔ رب العالمین کی بارگاہ دے اندر یہ پورا رکوع قرآن کریم دے اندر موجود ہے، پہلا ہے سپارے دے اندر تے 6ویں تو 7ویں دلال ہے اور جناب والا 7ویں تو 8ویں تک یہ دے درمیان دے اندر یہ ذکر پاک ہے۔ حضرت موسیٰ علیہ السلام رب دی بارگاہ دی حاضر خدمت ہوئی، عرض کی دی یا رب العالمین میری قوم اندر بندہ قتل ہو گیا ہے، یا اللہ قاتل دا پتہ نہیں پیا لگدا، میں قاتل دا پتہ کرنا ہے۔ رب العالمین نے فرمایا کریم یہ قاتل دا پتہ کرنا ہے تے مینوں کو ایک گاں ذبح کرن، گاں ذبح کرن چاہیدہ تیزی قوم ہے بڑی بحث کرتی سی، ضدی بھی بڑی سی۔ موسیٰ علیہ السلام واپس آ گئے، فرمایا بھائی گاں ذبح کرو، ہن قوم سی ضدی سی تے بحث کرتی سی، چاہیدہ تیزی نبی کہہ دیتا ہے تے حکم دی تمیز کر دے، اسے ویلے آندے اسی دی گاں ذبح کرنے ہاں،
آپ نے فرمایا گاں ذبح کرو نہ کہ پیارے موسیٰ اے تے پتا کر گاں کٹی ہوئے کس طرح دی ہوئے او دا رنگ کیویں دا ہوئے او کیویں او دی سیٹاں ہونیاں چاہیدیاں نے انہیں بحث شروع کر دیتی رب العالمین نے اگے بحث نوں بتا دیتا فرمایا لو پھر پیارے کریم انہوں پوچھ دینے پہ گاں کیویں دی ہوئے ادگڑ ہوئے جوان ہوئے وڈیری ہوئے کیویں دی ہوئے رب العالمین نے فرمایا پیارے کریم انہوں نے کہو گاں ہوئے تاسن الناظرین اس طرح دی گاں ہوئے کنوں مالک نے ڈنڈا بھی نہ ماریا ہوئے سٹا قریب نہ گیا ہوئے حال کے جوئی گئی نہ ہوئی حال لگے کوئی گئی نہ ہوئے وہ دیکھو محنت مشقت کوئی کام نہ لیا ہوئے اے ہو جی اترا دی گاں ہوئے نبی نے جو آکے فرمایا قائم دی ہوئے تسن الناظرین جیڑا بیٹھے گا وہ دل نو سکون دے سرور مل جاوے گا اس طرح دی گاں ہوئے جنہوں مالک نے ڈنڈا بھی نہ ماریا ہوئے پہلی وچ جا کے حل کے جوئی گئی بھی نہ ہوئے اس طرح دی گاں ہوئے حضرت موسیٰ علیہ السلام جناب والا اینا فرمایا قومہ دی گاں لبے گی کتھوں لبے گی گاں پر تفسیرہ پڑھو جیلے ایک اللہ دا ولی ہے جنہیں چھوٹی جی بچی جنگل وچ چھوڑی ہے او دا ایک بچہ جی ہے او بچے واسطے ماں نے بیوی اپنی کہہ دیتا ہے کہ جو میرا بچہ جوان ہوگے گنا فلانے جنگل وچ میں اے دی امانت چھوڑ کے آیا ہاں ان واقعی ابراہیم علیہ السلام دے ملت دا نام لے کے تے آواز دے دی امانت ملتی باسے اوٹھے آواز دے کے آکے تے امانت انہوں مل جائے گی حضرت وہ بچہ جوان ہویا تے ماں نے آکے پترا تیرا پیو فوت ہو گیا تیری امانت انہوں جنگل میں چھوڑیا تھی میں بہت شاٹ کرنا ہوں پہ تیری امانت انہوں چھوڑیا تھی جا پترا اممہ میں کمیں پتہ لگے گا فرمائی آکھی میں ابراہیم علیہ السلام دے ملت ایمان رکھیں وہ بھی دروے والا دادا بنی سی بچے نے آواز دیتی گاں دوڑ کی لگی آئیے اور شہر موسیٰ دے اندر گاں داخل ہوئیے قوم دی نظر پہ گئی گاں تے ہوئیے کدی کلیم تعریف کرتا ہے گاں تے ہوئیے جدی کلیم نے تعریف کی دیئے اور قوم جناب والا گاں دا خریدن واسطے مول لین واسطے کہ سانو گاں چاہی دی ہاڑے کل قیمت لے لو جناب والا بچہ آندہ ہے میں گاں نہیں ویٹنی پہلا ماں نال صلاح کرا تھا ماں نال مشورہ کرا تھا انہیں جناب والا قوم نے آکھیا تو ایجی کر ماں چھوڑ ساڑھے کلوں 1000 درہم لے لے 1000 روپیہ نہیں لے آج دا بچہ ہوندہ کوئی گل نہیں مانو کی پوچھنا ہے میں نو دینا نہیں گل کر مگر وہ بچہ سی تابعہ دار سی فرما بردار سی مسلمانوں ادھر بچے نو کہہ رہے ہیں 1000 لے لے یہ گاں دے دے انہیں اکھیا کدی نہیں ہو سکتا ادھر جناب والا قوم آکھیا 2000 لے لے ادھر جبریل امین جناب والا صدا وچ سنیے ادھر قوم آندی ہے 2000 جبریل آندے نے 4000 موسیٰ علیہ السلام کی نظر پہ گئی یہ تے جناب والا جبریل کھوتے ہوئے نے میں جبریل تو کیوں آیا ہے فرمایا رب دے یار دی گاں میں کر لگی ہے نمائندہ بن کے آیا ہوں رب دے یار دی گاں میں کر لگی ہے نمائندہ بن کے آیا ہوں مل تے ہویا کیتا ہویا نصیبہ کیتا جائے یہ دی کھلڑی دی اندر جنہ بھی سونا تے زیورات جواہرات جو کچھ بھی ایک کھلڑی دی اندر بھریا جائے گا وہ گاں دی قیمت ہوئے گی قیمت ادا ہو گئی ہے یا اللہ ہوں کی کرنا ہے فرمایا ہوں تھوڑا دیا گوشت یا اللہ ایڈی وڈی گاں دی باکرہ چھڑی ہے کہ تھوڑا دیا گوشت چاہی دے وہ دے پوشن لڑ بھی راک دے دیں گے یا اللہ ایڈی وڈی گاں نو ذبح کرا دیتی ہے چھوڑ تھوڑا جا گوشت فرمایا پاس تھوڑا جا گوشت منجی دی منجی میت دی منجی دے نال لا دیو جدو تھوڑا جا گوشت منجی نو لگتا گیا ہے اے میت مردہ اٹھ کے بہ گیا ہے آندہ ہے میرے چاچا دار پراما نے وراثتی وجہ دے نال قتل کیتا ہے وراثت دی وجہ دے نال قتل کیتا ہے وراثت دی وجہ دے نال قتل کیتا ہے عزیزان گرامی انہیں دسیا ہے پتہ لگیا رب دا قرآن آندا ہے میرے کو اتنی طاقت ہے وہ جڑا اللہ دے ولی دے نال گاں نسبت
محبت رکھے او دے وچ اینی طاقت ہے او دا گوشت تھوڑا جا لگدا جائے تے مردہ اٹھ کے بیٹھ جاندا ہے آخر تے حضرت ساڈے اسلام آباد دی عظیم ہستی ہے اور گولڑا دے تاجدار بھی نے تے پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ دے ڈیرے تے نا بندہ قتل ہو گیا تے قاتل دا پتہ نہ لگے تے مریدہ عرض کی حضور ذرا تسی تھوڑا جا سائیڈ تے ہو جاؤ نا تے پولیس آئے گی تے تنگ کرے گی تانوں پکڑے گی تے ساڈے سامنے توہین ہوے گی اس واسطے حضور ذرا تھوڑا جا سائیڈ تے ہو جاؤ نا تے بیٹی دا سبب تسی وقت دے ولی ہو تے فاتح مرزائی آپ نے فتح حاصل ہے حضور جکھڑ وقت دے محدث بھی ہو تو وقت دے غوث بھی ہو تے حضور تسی ایج کرو نا سائیڈ تے ہو جاؤ فرمایا نہیں سائیڈ تے میں کوئی نہیں جانا فرمایا حضور صبح پولیس آئے گی خبر آتے نہ آئے گا بیٹی دا سبب بنے گا حضور ہاتھ کڑیاں لان کے سبب بن جائے یہ بیٹی دا سبب بن جائے گا فرمایا نہیں جانا نہیں جانا حضور کی کرو گے فرمایا جب پولیس آئے گی ملازم آؤں گے نا پھر حضور کی ہوئے گا فرمایا وہ سانوں پوچھن گے ایسی اے دے کل پوچھا کے دس تیرا قاتل کہوں ایسی اے دے کل پوچھا کے تیرا او بولو تے زی تیرا جنہ رب دا قرآن پڑھیا ہے نا انہاں پانی نہیں مکھلا چھڑے انہاں درختاں نہیں مکھلا چھڑے انہاں مردے بھی زندہ کیتے ہیں یہ تے غوث پاک دے واقعہ تسی جانتے رہندے ہو نا جنہاں 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی ہے کی خیال رب موڑدا بس قرآن نال پیار کرو تے قرآن نال محبت کرو تے قرآن کو اپنے سینے کے اندر بناؤ تے جڑا سینے کے اندر قرآن کو بنایا ہے نا میں بہت سارا واقعات چھوڑے نے قرآن کی فضیلت کری موقع رہا تو میں انشاءاللہ سناواں گا جنہاں قرآن پڑھیا ہے انہاں نے کتنا لذت ہوندی ہے یہ نو جنت دا میوہ آکھیا گیا جنت دا میوہ سمجھ دے جیڑا کھاوے تو بار بار سواد آندا ہے جویں بار بار پڑھیے مزہ آتا ہے تو اللہ تعالیٰ علم توفیق کا ہاں جی پیر میرے شہدہ ہاں جی ہاں جی تو پیر میرے شہدہ وہ کہہ رہے ہیں کہ باقی پورا کو میں خیر مردے نو پوچھا گے تو ملازم آئے تو آپ نے فرمایا اٹھو بھائی بیلی یعنی آپ نے کول ایک طاقت ہے ایک تے انگریز بھی کیسے تے آپ تشریف لے کے ہاتھ وچ تسبیح تو جو ہاتھ وچ تسبیح سی نا تے انگریز کول پستول سی آپ نے فرمایا او بھائی آپ کیا کرتا ہے انہیں آخیا جی یہ پستول ہے انہیں اوپر گولی چلائی تو پرندہ پھڑ کے تھلے جا پیا انہیں کہا بابا تیرے کو تسبیح ہے فرمایا یہ بھی کمال ہے فرمایا کی کمال ہے اس تسبیح تے کی ہو رہا سی رب دا ذکر ہو رہا قرآن بھی رب دا ذکر ہے انہیں گولی چلائی تو پرندہ مکایا ہے بابا جی پوچھتا ہے تہاڈی یہ تسبیح دا کی کمال ہے آپ نے اس تسبیح مردے دے نال پرندے دے نال لایا پرندہ اڑن لگ پیا فرمایا تیرا کام ہتھیار تیرا مارن والا ہے میرا ہتھیار زندہ کرنا تو یہ ساری عظیم ہستیاں نے اللہ دے ولی نے انہاں نے عظیم ہستیاں کو طاقت ہے تو اللہ تعالیٰ انہاں درویشاں دا سانو پیار نصیب فرمائے دل دی محبت بھی نصیب فرمائے اللہ کریم کروڑا انہاں درویشاں دے سبب دے نال ساڈے تے بھی رحمت فرمائے آج دی عظیم رات دا صدقہ وائی دعا کرو ساڈے ملک وچوں کرونا جیسی وباؤ اللہ دور فرما دے ماڑے ماڑے بندے نے جڑے دیہاڑی کرن والے میں تے دیہات چ رہنا نا مینوں پتہ جڑا بیچارہ جڑے دیہاڑی لا کے اندر شام نوں گھر ہانڈی پکدی ہے تے او بڑا مجبور ہوندا ہے بندہ بڑے بڑے لوگ پریشان نے یہ تے چلو جڑے سرکاری ملازم نے انہاں تو پاویں گھر بھی بیٹھے ہون تے لب ہی جانا ہے تے جڑا محنت مزدوری کرن والا ہے اس دی تے دیہاڑی لگے گی تو دی ہانڈی پکڑنی ہے دعا کرنے اس عظیم رات دا صدقہ اللہ تعالیٰ پوری وفا تو محفوظ فرمائے پورے شر تو محفوظ فرمائے میرے نبی دی ساری فتن پر اج سکون عطا فرمائے یہ انہاں سکون ہوے گا تو پھر خوش ہو کے رب دا ذکر کرن گے یا اللہ نے سارے طرح دا سکون عطا فرما آمین ثم آمین و مالک